دعا برائے ظہور امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلا آبائی فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیم وحافظا وقائدا وناصرا ودلیلا وعین حتی تسکنہ ورزقہ طوعا وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد واجل فرج رب صلی علی محمد وآل محمد عظمت خاندان سیدہ بآواز بلند صلوات تلاوت حاضرین مجلس دے مرحومین اور خصوصاً بانیان مجلس بھائی سردار علی عمران صاحب دے گھر دے جتنے مرحومین ان تمام مرحومین دی مزید بلندیے درجات واسطے بھی بلند صلوات پڑھو میرے شیعہ سنی بھائیوں، میرے امام دا ذکر و ذکر جس دعا منگی جائے تو اللہ رد نہیں کرتا۔ مشکل ترین دعا میرے مولا دے ذکر منگی جائے تو اللہ اس ذکر دے صدقے قبول کر دے۔ ڈھیر ساریاں دعاواں میں ناکھیاں گئیں، بزرگ بھی کافی تعداد اس تشریف فرمانے اور خصوصاً جناب سردار عاشق حسین صاحب دی سے تو سلامتی واسطے بھی بلند صلوات تلاوت فرمانے۔ نعرہ تکبیر، سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، جنہوں نے امام علی یہ ہاتھ اچھا کرو علم عباس نو سلام اور جرت نال بولو نعرہ حیدری۔ اجازت ہے جی، سارے بزرگاں تو ماتمی بھیراواں تو اجازت لے کے پہلے تے حکم دی تعمیل ہو گئی، امام دے عظیمہ زداران دے چہرے دی زیارت ہو گئی اور سیدہ دے پتر دے نوکر دی فہرست تو اڈا تے میرا نام لکھیا گیا۔ ڈھیر ساری ایک لمبی فہرست ذاکرین دی، میرے تو کروڑاں درجے پہلے ہی بہتر پڑھن والے پڑھ گئے، میرے بعد ہی امام حسین علیہ السلام دے ذاکرین دی ایک لمبی قطار فہرست تشریف فرمائے۔ میں 2 سطرہ تو آغاز کردہ، جتنا میں بھائی حکم کیتا ہے میں اسے ٹائم وچ نوکری مکمل کر کے سلام کردہ۔ محسن نقوی صاحب دا ایک شعر ہے کہ اے فاطمہ زہرا تیری قسمت بھی بھلی ہے، اے فاطمہ زہرا تیری سردار صاحب تیری قسمت بھی، سید توقیر شاہ جی، اے فاطمہ زہرا تیری قسمت بھی بھلی ہے۔ میں بار بار اس تو آکھ رہے ہیں سید کہ میں شاید اس شعر دے بعد قصیدہ شروع کر دوں۔ مزاج اگی توڑے ملیں اور یقیناً طبیعت بھی فریش ہے توڑی، تو میرے خیال اس کو لمبی محنت دی میرے مقصود بھائی لوڑ نہیں، نہ میں کوئی لمبی گل کر رہے ہیں، مگر میں ممبر حسین تے کھڑ کے آکھ رہے ہیں چونکہ قبولیت علی جگہ ہے۔ کروڑ دفعہ میں قبر چوما محسن نقوی صاحب دی تو میں شعر دا حق ادا نہیں کر سکتا، اور امام میری نیت جان دین میں یہ سمجھ میں جتنی واہ واہ سبحان اللہ بسم اللہ دی آواز میرا مولا بلند ہوئے دا ثواب بھی انہاں دی روح تک پہنچے۔ کی لکھے ہو نا تو بھی زندگی گزر گئی ہے، فضیلت سیدہ سن رہے ہو۔ چلو میں مزید آسانی کر دینا، ایک حدیث بادشاہ محمد دی آل حسین منی، بولو بولو وَأَنَا مِنَ الْحُسَيْن، او دا ترجمہ کیے حسین میرے چوں تے میں حسین چوں۔ ہن میرے تو پوچھو بھئی محسن نقوی صاحب کی لکھے ہے؟ کروڑ واری تو آکھ رہے میں قبر چما تے حق ادا نہیں ہوندا، فضیلت سیدہ پڑھ رہے ہیں، پھر حدیث مصطفیٰ کیوں پڑھیا؟ شیعوں نے لکھیا ہے فاطمہ زہرا تیری قسمت بھی بھلی ہے، کیوں بیٹے ہیں محمد تو بیٹی بھی علی ہے۔ سبحان اللہ سبحان اللہ، بسم اللہ جی، سارے جرت نال بولو حیدری۔ اے فاطمہ زہرا تیری قسمت بھی بھلی ہے، بیٹے ہیں محمد تو بیٹی بھی۔ جیڑا ممبر ہے نا حسین علیہ السلام دا اور جیڑا ذکر ہے کوئی اکھاڑا نہیں ہے، ایک کوئی مقابلے علی جگہ نہیں ہے، کوئی لڑائی علی جگہ نہیں ہے۔ بادشاہ دا ممبر حسینیت جیڑی ہے نا وہ امن دا درس دینا۔ میں ممبر حسین تے کھڑا اور میرا دل بن گیا میں ایک ربائی ہور پڑھ لما ذرا ماحول مزید بہتر ہو جائے۔ ممبر حسین تو جیڑی گال کیتی جائے وہ دچ کوئی تکلیف والی گال نہ ہوئے، محبت والی گال نہ ہوئے، لڑائی نہیں ہے، اکھاڑا نہیں ہے، مقابلہ نہیں ہے، مگر اگر پڑھن والا دعویٰ کر رہے تو دلیل ضروری ہے۔ اے علاقہ صرف سن ویکھ نہیں رہا، کیمرے نے لائیو پوری دنیا چ وکھا اور سنا رہے ہیں۔
4 सतरां ने रुबाई दियां, 2 सतरां दावे ते 2 सतरां ओदी दलील है। दावा चंगा लगे ओदे ते बोल पवे, दलील चंगी लगे ओदे ते बोल पवे। बंदे दिन सैयदा कौन है? आए ना जो समझ वो पहेली बतूल है, रहता है जिसमें दी वो हवेली बतूल है। और लड़ाई नहीं है, जितनी भी बेटियां हैं मोहम्मद की दोस्तों, जन्नत की मालिकिन तो अकेली बतूल है। आवाज खोलो जी, कसीदा पढ़िए। हैदरी कसीदा एक और अल्लाहुम्मा सल्ली अला मोहम्मद व आले मोहम्मद व अज्जिल फरज आले मोहम्मद। जितनी भी बेटियां हैं मोहम्मद की दोस्तों, जन्नत की मालिकिन तो भूल गए हो, जन्नत की मालिकिन तो, जन्नत की मालिकिन तो, जन्नत की मालिकिन तो तेरी मिदहत करे कोई क्या फातिमा, हाथ चाहो बोलो हैदरी। पिछले दूजा नारा हैदरी, तीजा नारा हैदरी, चौथा नारा हैदरी। बाजू बुलंद करके बोलो पंजवा नारा हैदरी। तेरी मिदहत करे कोई, बड़ा लुत्फ आने वाला है। मेरे ते सवाल करो नजम सिराजी, पहले आख रहे हैं मैं सैयदा दी अजमत पढ़ रहा, तू किसी दी बैठक च नहीं बैठा, किसी दे डेरे च नहीं बैठा, साईं दुआ कर दे सो। तू मिंबर हुसैन ते खड़ा है, तू किसी दे कन्न च गल नहीं कर रहा, तू माइक ते गल कर रहे हैं लाइव कैमरे दे सामने, फिर तू आख रहे हैं तेरी मिदहत करे कोई क्या फातिमा। अगर दावा कर रहे दलील दे, मैं दलील देवा, तुहाडा चेहरा भी खिले तो मैं राजी हां। तेरी मिदहत करे कोई क्या फातिमा, क्यों करे कोई क्या फातिमा, सारा कुरान है तेरी सना। नहीं नहीं जेड़े हाजिर बैठो बोलो, दूजे नु छुट्टी है। जेड़ा हाजिर है बोले हैदरी। सारा कुरान है तेरी सना। 2 शेर। जेड़ा इज्जत है अब्बास जानदा है ना, जेड़ा गाजी दे अलम नु झुक के सलाम करदा है, ओनू फजीलत सैयदा सुना रहा। आना पड़ता है अब्बास को फर्श पर, आना पड़ता है अब्बास को फर्श पर। क्यों? घर मुसल्ले पे कहे दे दुआ। हैदरी फिर पढ़ देना हैदरी। लब्बैक या हुसैन। सारे बोलो, सारे बोले आए हैदरी। घर मुसल्ले पे कहे उन्हें आखे शियों हर काम दा आगाज हदीसे के साथ तो क्यों कर दे हो? तुहाडे घर खुशी होवे आगाज हदीसे के साथ हूँ, तुहाडे घर गमी होवे आगाज हदीसे के साथ हूँ, क्यों कर दे हो हदीसे के साथ हूँ आगाज? कोई दलील है? शिया कौम दा नुमाइंदा बन के मिंबर हुसैन ते खड़ के जरा पिछलियां गल्लां दोहरा लीए। तेरी मिदहत करे कोई क्या फातिमा, सारा कुरान तेरी सना फातिमा। आना पड़ता है अब्बास को फर्श पर, घर मुसल्ले पे कर दे, घर मुसल्ले पे कर दे, घर मुसल्ले पे कर दे। सैयदा शेर मैं पढ़दा, ए जानन तुहाडे पुत्र दे नौकर जानन ते तुहाडी फजीलत जाने। मैं मिंबर हुसैन ते खड़ के जहान नूं दस देना जो सी हर काम दा आगाज हदीसे के साथ तू क्यों कर दे? घर मुसल्ले पे कहे जिसके सदके खुदा सुन रहा है दुआ,
سارے جرت نال بولو حیدری. بہت شکریہ جی. بسم اللہ جی, بسم اللہ. صلی اللہ محمد وآل محمد وعجل فرج آل محمد. 10 محرم میدان کربلا علی دا علی پتر گھوڑے دی زین تے سوار. ایک شیر ہور حکم دی تعمیل چو دے بعد ذکر مصاحب تہاڈا سلام کریے. علی بھاویں ایک دن دو ہوئے تے تاویں علی ہے. علی بھاویں کئی سال دو ہوئے تے تاویں علی ہے. جڑا بندہ علم تھلے مصلی بچھا کے 2 رکعت نماز ہدیہ پڑھ کے اللہ کو علم دا صدقہ منگے ان ملے او دے تے واجب بولے انج نہ کرے. سرکار حضرت عباس تے 10 محرم فوجے اس کیا چکے سے سوال کیتا. انہاں کہا دسو تواڈے گھر دی فضیلت کتنی ہے, مقام کتنا ہے, مرتبہ کتنا ہے, عزت کتنی ہے. حضرت عباس باب علی دے لہجے جڑا 9 لاکھ نو جواب دیتا ہے. پڑھیے قصیدہ جی. سرکار فرمایا میں عباس ہوں سیدہ کی دعا ہوں, میں عباس ہوں سیدہ کی دعا ہوں, میں عباس ہوں سیدہ. بولو کی فرمایا؟ میں عباس ہوں سیدہ کی. کیا بولو؟ میں عباس ہوں سیدہ کی, میں عباس ہوں سیدہ کی دعا ہوں, میں عباس ہوں سیدہ کی دعا ہوں. علی نے مجھے مرتضیٰ کہہ دیا ہے. سرکار فرمایا میں عباس ہوں سیدہ کی دعا ہوں, علی نے مجھے مرتضیٰ کر دیا. میں نے یاد نہیں پاؤں مقصود بھائی سطر پڑھی ہوئے حضرت امام حسین دا نوکر ہوئے تو پھر وہ سر ہلا جاوے. انج ہو نہیں سکدا. یقیناً علماء لا جانے تے سطر جانے تے مولا دے ماتمی جانن, اور یقیناً جتنی دعا میں ذہن چ لے کے کھڑا ہوں مل جاسی. میں عباس ہوں سیدہ کی دعا ہوں, علی نے مجھے مرتضیٰ کر دیا ہے. ہو سکے تو تہاڈا تعارف آئی او جڑا تہاڈا بادشاہ خیمے چ حسین ابن علی, ذرا او دا تعارف کرواؤ. او دے اختیارات دسو. لفظ اختیارات آیا, غازی دے چہرے تے بابے دا جلال آیا. غازیہ دے نات دساں جو کون ہے. میں عباس ہوں سیدہ کر دیا. میرا بادشاہ ہے کہ مٹی کو جس نے چھری, کہ مٹی کو جس نے قدم رکھے کہ خاک شفا کر. سارے میں ہوں بی بی دا دکھ پڑدا, اور جیڑی دھوپ تے جیندی رہی ہے, جیندا پتر حزینت کربل دی تے شام دی زینت. ہائے کر دے ہو پردہ پیاں بازار ڈٹھے دربار گئی, نہ ختم تھئی زندگی ہے. اوشیاں جدہ دھوپ تو اٹھ کے چھاتے آئی ماں اصغر دی مار. مرحبا. پچھلے مائک بند کر دیو. بسم اللہ. اچھا میں نو کراں جڑا دھوپ تو اٹھ کے چھاتے آئی ماں اصغر دی مار. ایس دا مائک دا آواز بند کر دیو. اے دا ذرا ایک آواز کھول دیو. میں 10-12 منٹ دی نوکری دے کے میرا دل بن گیا میں اس بی بی نو رواں جیڑی واقعہ کربلا تو بعد. آجو بسم اللہ. پیر اقبال شاہ صاحب آگئے, اللہ سایہ سلامت رکھے. بس اونا دے انتظار اس کھڑا 8-10 منٹ تک میں ممبر اونا دے حوالے کر رہا. شیعہ میرا دل ہے میں اس بی بی نو مکان دیواں جیڑی واقعہ کربلا تو بعد
جتنی دیر زندہ رہی ہے نہ چھانتے بیٹھی ہے. اگلا جملہ میرے نال پڑھا دے ہوتا نہ ٹھڈا. اس بی بی حسین ابن علی دے ویڑے نال وفا دی حد کر دی. اس بی بی بطول دے ویڑے نال وفا دی حد کر دی. جدوں 10 محرم شبیر آکھیا نہ حل من ناصرین ینصرنا، اس بی بی دے پتر پینگے جو تڑپ کے زمین تے ڈھے کے آکھیا او بابا پتران دے ہوندیاں پیو غریب نہیں سڑین دے. جس بندے دی ہائے بلند ہوئی انشاءاللہ دنیا دے کہیں غم میں چاہے نہ ہو. بسم اللہ بشارت سے بسم اللہ. اور اس بی بی نو مقام کدی کدی میں پڑھدا ہونا چونکہ وفا اتنی اس بی بی دی اس ویڑے نال. میں بابا جی تو معافی مانگ کے 8-10 منٹ دی صرف اجازت لے رہے ہیں، لمبی مجلس نہیں پڑھ رہے. وہ آ گئے ممبر تے میں 2-3 منٹ دی تمہید دے بعد 3-4 منٹ دے وینڈ کر کے ممبر انہوں دے حوالے کر رہے ہو. اور یاد رکھا ہے بھئی امام سجاد روایت کر دیں بھئی واقعہ کربلا تو بعد جتنی دیر بھی زندہ رہی ہے ایک گٹھڑی ہاں اللہ کرے. امام سجاد دن بجدن میری ماں اس دنیا تو ٹری ہے تو میں پھپھی دیا پیروں تے ہاتھ رکھیا تڑپ جائے گا شیعہ اگر وہ دزین مجلس چوئے تو میں کہ اماں گٹھڑی کھول لو تو صحیح. اس گٹھڑی چاہے کہ آشیاں قیامت دا منظرہ گٹھڑی کھلی علی اصغر دے جھولے دیاں سڑیاں لکڑیاں. مرحبا مرحبا مرحبا. اور ایک پتر دا خون علودہ چولا جس چولے نوحان اللہ کیا دیئے یو میرا ایک ڈی 3 واری کسڑ آلا بچڑا. اور یاد رکھیا ہے جدہ کافلہ شام تو مدینے آیا قیدہ نے بھا کے 4 جگہ تے امام حسین دی صف ادا وچ دیئے. بسم اللہ سے کتنی جگہ تے 3 مستورات ایک مردان ہون توڑی ہائے نکل جاسی 3 چھان تے بولو بولو ایک جیڑی صف ادا مردچ وچ دیئے یو دے مدینے دے لوگ امام سجاد تو پوچھ دے مولا توڑے اکبر نو برچھی لگی. مولا سنے توڑا قاسم جیندہ تے لاش تے گھوڑے بھاج گئے کدی نہ رہو سردار صاحب. مولا توڑے چاچی عباس تے بازو جیڑی صف ادا مستورات وچ دی آئی وفات حوصلہ ویکھوئی میرا القیس دی دیدہ او دے مدینے دی عورتاں سارے تو پہلے علی دی وڈی دھی کھولا وینا. بی بی تیرے پتران دے ارمان، بی بی تیرے اس اکبر دے ارمان جنہوں 18 سال تو برکچ پالے او تھوٹ کے غازی دی بہن کھول. بی بی تیرے وارث دے ارمان، بی بی تیری جوڑی دے ارمان او تھوٹ کے نا سینڈ رباب نو او دھوپ تے ویکھنا تے گھر ٹور جاوے. سارا دن کلی بے کے اصغر دی مار ہوندی ہے دیگر ڈھلیا اے جڑا وقت ہو گئے بزرگاں دن اس وقت علی دی تھی اٹھیا. اما فضا ایک باری سارے پردے دار نو بلا او ویکھ میرے پیو دی نو کلی بے کے دھوپ تے پئی روندی ہے. شیعہ نہ مننا جڑا ہائے نہ کرے آلیہ سارے نو رال رلا کے اوتھے آویا جتھے اصغر دی ماں این متھے تے ہاتھ رکھ کے رباب جی دھی علی دی رباب عورتاں بڑیاں آئی ہیں تبیبی میرے کول کیوں نہیں آئیاں سین آدھیے تیرے کول دھوپ چوکھی آئی اٹھ میں ساریاں نار رلا کے تیرے اصغر نو روڑ آئیاں تو پیر چم کے آدھیے نہ روا میرا لکھ اصغر ہوئے آ میں تیرے حسین دی جتی تو وار دے بی بی تیرے بھیراوان دے ارمان. ایک باری میرے بیکھو جی جتھے باندھی آئی 2 قبرہ بنا کے باندھی آئی میں نے بیکھو جنہ دے گھر اولاد ہے ایک تے لکھ دیا اصغر ہائے ایک تے لکھ دیا سکینہ تے کہیں ویلے دونگا قبرہ تے ہاتھ رکھ کے آ دیا میرے اللہ میں ایڈی غریباں کربلا دیا شہیدہ چو پتر بھی میرا چھوٹا تے شام دیا قیدیاں چو دھی بھی اور بی بی آدھی میرے اللہ ارمان اس سے گل دے پتر بھی میرا چھوٹا تو ایک دن نہیں 3 باری ماریا گیا. اشارہ کرنا جی ہائے کر دیو تو بی بی آدھی شمر دا تو جتھے دل کیتا ہے اس میری دھی نو کربلا تو شام تک بڑے ہی مارے بس قریب کر دے وہاں جناب مختار نو شاہی ملی ابراہیم بن مالک اشتر قاتلان امام دے سر لے کے مدینے آیا. امام سجاد دن بس ہون 4-5 منٹ دی مجلس بقایا رہی میں وین شروع کر رہے ہیں. ان اثران دا پتہ امام دن جدہ میری ماں رباب نو لگ گئے ایک باری خوش ہوئی تو پھر رو پئی. امام دن میں مٹی تے بے کے پوچھے اماں ایک باری خوش ہوئی تو پھر رونے کیوں ہو ملا میں پڑھ رہا ویکھی جھولیاں لے پتر کے ایڈے پیارے ہوندے. بی بی آدھی سجاد میں خوش تے اس تو ہوئیاں میں سنے علی اکبر دے قاتل دا سار آیا اور نو محمد دے قاتلان دے سار آئے. سجاد میں رونی اس تو اجے میرے اصغر دے قاتل دا سار آیا. کچھ دن ابراہیم مدینے رہا بسم اللہ سے سیدہ دا بسم اللہ بشارت صاحب بسم اللہ سردار جوید صاحب
ਟੁਰਿਆ ਇਬਰਾਹੀਮ ਇਮਾਮ ਦੇ ਨਾਲ ਟੁਰ ਪਿਆ। ਉਸ ਆਖਿਆ ਮੌਲਾ ਤੁਸੀਂ ਕਦਮ ਨਾ ਚਾਹੋ, ਜਿੱਥੋਂ ਜ਼ਮੀਨ ਤੋਂ ਪੈਰ ਚਾਹੁੰਦੇ ਉੱਥੇ ਖੂਨ ਲੱਗ ਜਾਂਦਾ। ਫਰਮਾਇਆ ਸਾਡੇ ਘਰ ਦੀ ਰਸਮ ਹੈ, ਮਹਿਮਾਨ ਟੁਰੇ ਤੇ ਅਸੀਂ ਵਿਦਾ ਕਰਦੇ ਹਾਂ। ਮੌਲਾ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ੀ ਦਾ ਸ਼ੁਕਰੀਆ। ਮੌਲਾ ਕੋਈ ਹੁਕਮ ਹੈ? ਸਾਰੀ ਮਜਲਿਸ ਮੇਰੀ ਭੁੱਲ ਜਾਵੇ, 1.5 ਮਿੰਟ ਦੀ ਗੱਲ ਨਾ ਭੁੱਲਿਆ ਹੈ। ਆਦਨ ਹੁਕਮ ਕੋਈ ਨਹੀਂ, ਚਾਚੇ ਮੁਖਤਾਰ ਨੂੰ ਮੇਰਾ ਸਲਾਮ ਦੇਵੀਂ। ਤੇ ਚਾਚੇ ਨੇ ਆਖੀ ਸਜਾਦ ਪਿਆਦਾ या मेरी धुप्पा ते बाण वाली मां पी पुछ दिए अजे हुरमल गिरफ्तार नहीं होया और शियां तुहाडी तो हाय नहीं निकली। जदा जनाबे मुख्तार तक के गल पहुंची बिस्मिल्लाह से जमीन ते ढट्ठे गश कर गए। नवैन शुरू कर रहे, सिपाहियां तलियां मलियां, मुख्तार नूं होश आया मुसल्ले ते बैठ गए। भुल जावे मेरी मजलिस, ऐ मैं सैयदा भैन भिरा दा दवार हाँ, मैं हथ बद्दी खड़ा, मेरा 1 मिनट का जुमला न भुलिया। और मैं शिया तड़पदे वेखे सरदार साहिब इस जुमले ते। जनाबे मुख्तार नूं होश आया तो मुसल्ले ते बह के मेरे अल्लाह ये शाही आप दिती या मैं नहीं मंगी, ऐ तख्त आप दिते मैं नहीं मंगया। मेरे अल्लाह मेरी जिंदगी दी इको हसरत है हुसैन दे कुसन दा वास्ते ही एक बारी हुरमल मिला और मैं ओदे कोलों पुछां केड़े रंग चुड़ाड़े हुसैन दा बेड़ा। मंगदे रहे दुआ, 4 या 5 दिन बाद दुआ कबूल होई। सिपाहियां हुरमल नूं पकड़ के दरबार च पेश कर गए। एक शोर उठे, उन्हें क्या हुरमल गिरफ्तार हो गया। लो ऐ सतरा है जिहदे वास्ते मैं 8-9 मिनट मुसाहिब पढ़ गया। जनाबे मुख्तार नूं पता लगा तख्त तो लथे तलवार हथ च की, इत्थे तलवार चाहिए ना शियों। ते हुरमल पूछे मुख्तार एक लाजा तलवार न चलाई। आदे क्यों? आदे गल दा जवाब दे। आदे पूछ, आदे कलमा किदा पढ़दा है? शिया बंदा है न करसी तो मैं दुख लगसी। और सके सोने मुहम्मद दा आदे उससे मुहम्मद दी शरीयत है किसे नूं तस्सा ना मारो। मुख्तार तलवार रख के तमाचा मार के आदे आज याद आया ही ओदन नहीं आया जदों आदा ना मारो मेरा 3 दिहाड़ियां दा तस। शिया इतनी हाय करे नाल अल गवाह बढ़ जावे अज़ादारो। ओ जालिमा जिस मां दा 18 सालां दा मारिया है ओ भी छां ते बह गई। जिथे जिथे मामा भैणा परदे च ने गल उन्हां दे हिस्से दी है, बस खत्म मजलिस। जिस मां दा 13 सालां दा मारिया है ना वो भी छां ते बह गई। वो कमीनिया केड़े रंग च मारे असगर, ओदी मां ना छां ते गई है ना ठंडा पानी पीता है। हुरमल हैरत वालियां निगाहां नाल मुख्तार नूं वेख के आंदा मुख्तार सच दसा ओ मां अजे जिंदा है? आदे हाँ जिंदा है। करबला तो बाद ना छां ते बैठी है ना ठंडा पानी। बस करीब कर देवा। हुरमल दा सर लेके मुख्तार मदीने आ गए। दकल बाब कीता। इमाम सज्जाद बाए, इमाम सज्जाद दो वेख के आदे ज़ईफ मेरा सलाम हो गया। चाचा सुझाण मैं ज़ईफ नहीं, मैं तेरा सज्जाद। सज्जाद दे दाढ़ी चिट्टी किवें होई आ? आदन चाचा तेन की पता, तू तो जिंदान चाहे तो मैं तेरे शहर च मावां नूं लैके कदी इस बाजार कदी उस बाजार क्यों आए? आदन हुरमल दा सर थोड़ा जिहा आवाज़ दिओ, अल्लाह बास वाले थोड़ी मदद करे। हुरमल दा सर ले चाचा मंग की मंगदा है? जो मंगा देसो। फरमाया जदन मैंने इमामत दी पग लभी आई करबला ना मैंने किसी मावा वास्ते चादर दी ना मैंने किसी लाशा वास्ते कफन दिते। आज तो मैं मदीने खड़ा, जो मर्जी आवे मंग। उस वेले हलिया मदीना जदों मुख्तार सज्जाद दे पैर नप के आख्या होर कुछ नहीं मंगदा, मां नूं आखो छां ते जावे। पहला वैन शियों जिसते बीबी दी मोहर ते ठंडा पानी पीवे। सैयदा दे चाचा सवाल औखा कीते ही। सैयदा दे चाचा मेरी माए हुक्म दी नहीं मेरी मिलत दी जाए। चाचा तू दरवाजे ते खलो मैं मां दी मिलत करदा। जिथे जिथे कोई मातमी है ओदा मातम दा हसीन या सर ते चाहिदा है। सजाद उथे आया जिथे मां बैठी आई। हाल लिया दे अम्मा मैं सजादा सजादा नाम आया दिए जे सजादे छाते टुर जा धोप डाडी। मरहबा मरहबा हाय बुलंद कर मैं मिंबर छोड़ रहा, हाय बुलंद कर मैं मिंबर छोड़ रहा। आदे अम्मा पूछता सही मैं क्यों आया? बीबी आदि क्यों आए? सजादा दिन अम्मा चाचा मुख्तार आए, कला नहीं हुरमल दा सर ले आए। अम्मा चाचा दे मां नूं आख छात जावे ठंडा पानी पीवे। अम्मा मैं चाचे नाल वादा कर आया। बीबी आदि तू अज कीता मैं 11 मुहर्रम तेरे प्यो दी लाश ते कर। जिन्हां दे घर औलाद है
اور خصوصاً جھولیاں لی اولاد ہو من وکھیا ہے سجاد ماں دے کول بہ گئے ہاتھ بن کے دن اما من سجاد نہ سمجھ اما من بازاراں دا سنگتی نہ سمجھ اما من درباراں دا سنگتی نہ سمجھو سجاد دے اما ایویں سمجھو جویں اصغر سوالی بن گیا بی بی آدی نہ روا ساڈا اصغر وی تویں ہائے مرحبا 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 آخری ایک منٹ باوری دے حوالے ممبر جدو سجا سمجھے جو ماں نہیں اٹھ دی آدھے اما ڈھیر اپنی منوال اما ایک پتر دی مان لے میں تڑپ دے ویکھے نزدار بی بی آدھی سجاد مان کی منگ دے اما چھانت جا ٹھڈا پانی پی سجاد دے ہاتھ ناب کے پئی آدھی ایک شرط تے دھوپ تو اٹھ دیا بھاوے زخم لگے او زخمات تو رات اکھیاں دی بند چا کرو میں وج بہ دیا آئے ہی نہیں جڑا ہے نہ کرے سجاد دے اما رات کیویں روکا ڈٹھا داج لٹینا او میں کبرا دا وی سرد ماتم کربل دے صحرا دے ڈٹھے نچ دے قاتل آخری وین سجاد اوتھے آئے جتھے پھپھیاں میں بڑی جلدی کر رہے ہیں بابا جی نہ ہوندے تو شاید میں ایک جملہ اور پڑھا اما چاچا مختار آئے یہ جملہ سمجھو تو ساری زندگی دا رونے اما چاچا ہرمل دا سر لے آئے مانوا دے چاہت جا ٹھڈا پانی پی بی بی آدھی سجاد مختار نوا کہ کفنو لے آوے بھر جائی نو چھات میں سجاد علیہ اتھے آئے جتھے اصغر دی مائی سنے آئے صحیح آخری وے ایک پاس سے سجاد بہ گئے ایک پاس سے علیہ بی بی آدھی رباب من حسین دے بعد کے سمجھے حسین بی بی آدھی اوٹھ حسین جانے تمہیں جانا ہکو بچ گیا جڑا چالیاں ویڑے اچرات پیار ہوندہ ہے میرے ممبر دی قسم علیہ دے لفظ مکے میری سین دا منہ آسمان دا پھریا حال آدھی میرے اللہ او دے حسین نال وعدہ کرائیاں اے دے زینب آ گئی ہے میرے اللہ میں راضیاں سکینہ دے زخمی کرنا دا واسطہ ہی میرے سام کال سجادہ دے جے میری ماں دا قد سدھا نہیں ہویا موت دی زردی منہ تے آئیے سجادہ دے اما چھاڑ دیو میری ماں مار گئی ہے سجادہ دے میں کان لایا ہے تا ہولے ہولے پیا دی آئی